کی حکم ہوئے رب جلیل فرمایا جبرائیل کیا اللہ تبارک و تعالی میں نو بلا کے کیا کھیگا جبرائیل عرض کر دینے سونیا اللہ تبارک و تعالی بلا کے ایسی بزرگی عطا فرمائے گا جو آج تک کسے نو عطا نہیں کی تھی اللہ تعالیٰ بزرگی عطا کرے گا حضور جلدی تیاری کر لو آقا اٹھے غسل فرمایا وضو فرمایا آقا کریم نے شاہی لباس زیب تن فرمایا حضور نے جدو تیاری کی تھی کہ حضور دے سامنے براق پیش کیتا سفید رنگ دا جدو سفید رنگ دا براق پیش کیتا گیا جبرائیل علیہ السلام علیہ کردے نے سونا اے براق تے سوار ہو جاؤ کہ حضور دی نظر جدو براق تے پئی نا تے آقا سوچی پہ گئے جبرائیل حضور پہ حضور دے والے پہ ویخ دے جبرائیل ویخ دے کہ آقا دے اکھاں دے اندروں آنسوں دیا لڑیاں جاری ہو گئی اکھاں چو آنسوں دے نیل جاری ہو گئے جدو حضور آنسو بہائے نا حضور جدو روئے نا جبرائیل علیہ السلام حضور دی بارگاہ دستے بستہ سونا آج تے خوشی دا ویلا ہے نا آقا آج رب دے نال ملاقات کرنی ہے سارے آسمانہ دی سیر کرنی ہے جنت دی سیر کرنی ہے سدرات المنتہا دیاں بلندیاں کراس کرنیاں عرش مولا تے سنے جوڑیاں جانے تے رب استقبال میں انتظام پیا کر دے سونے